السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووگے۔ اچھا جی، اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں۔ جواد محمد احمد بھائی نے بلونیا توں اک غلطی نال تھیوری پاس کیتی ہے جی۔ بہت بہت مبارک ہووے تہانوں۔ تے نویں سٹوڈنٹ کہ کورس ہلے چینج کوئی نہیں ہویا اور کورس جیہڑا ہے پورا ایس چینل اتے اپلوڈ ہے اور سارے دا سارا فری ہے۔ تسی اپنی تیاری فری کر سکدے ہو۔ ایپلیکیشن ویب تے گوگل توں ڈاؤن لوڈ وی ہو جائے گی، اینڈرائیڈ وچ ہووے گی، آئی فون وچ ڈاؤن لوڈ نہیں ہون لگی، ٹھیک ہے؟ اوہ تسی آن لائن پڑھ سکدے ہو۔ تے جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی ہے، اوہ میرے واٹس ایپ نمبر تے سینڈ کر دیو تاکہ ساریاں دوستاں نال شیئر ہو جائے۔ چلو جی، پہلا سوال ویکھ لئیے۔ نشان تساں ویکھ لیا جی، کریلو، ہتھ والی کریلو، مطلب جیہڑی ہتھ والیاں کریلو نیں، انہاں نوں ایتھے لے کے چلنا منع ہے۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، vieta il transito، چلنے توں منع کردا ہے، ai veicoli a braccia، جیہڑیاں ہتھ والیاں ریڑھیاں نیں انہاں نوں، مطلب گڈیاں، گڈیاں کیہڑیاں ہو گئیاں؟ ریڑھیاں ہو گئیاں، ٹھیک ہے، vero۔ دوسرا، جیہڑی سائیڈ تے ڈسکنٹینیو لائن لگی ہے، اوہدی گل کرے دا۔ La striscia bianca laterale، جیہڑی سائیڈ والی چٹی لائن ہے، discontinua، discontinue, in figura، تصویر دے وچ، delimita، کہندا ایہہ حد بندی کردی یا کہہ لو حد دسدی ہے، accesso ad una pista ciclabile، بئی pista ciclabile دی جیہڑی انٹری ہے اوہدی، falso۔ 3 نمبر دی نشان تساں ویکھ لیا، دا کی مطلب ہے؟ بئی ایتھے یا سڑک دے اُتے لائناں لا رہے نیں یا عارضی طور تے ہلے کوئی نہیں لگی۔ Il pannello integrativo raffigurato، جیہڑی پنیلو دکھائی گئی ہے، preavvisa، دس رہی ہے، inizio di un tratto di strada، بئی سڑک دا اوہ حصہ شروع ہو گیا ہے، a senso unico، جیہڑا senso unico ہے، falso۔ 4 نمبر، è consentita، کہندا اجازت ہے، la marcia per file parallele، file parallele چلنے دی، su strade a due corsie، اوہ سڑک دے اُتے جتھے دو کرسی ہون، per senso di marcia، چلنے دے واسطے، ad un incrocio regolato da semaforo، تے کہندا اک چوک تے جیہڑے جنوں ایڈجسٹ کیتے آ اشارے دے نال، مطلب جتھے اشارہ لگے آ، vero جی، ایتھے چل سکنے آں اسی۔ 5 نمبر، la sosta è vietata، کہندا sosta منع وے، in corrispondenza degli scivoli، scivoli دے اُتے، o dei raccordi tra i marciapiedi، یا جیہڑی raccordi ہوندی، مطلب اوہ ڈھلان جیہی ہوندی ہے marciapiedi درمیان، e la carreggiata utilizzati، یا جیہڑا carreggiata استعمال کردیاں نیں، dai veicoli، گڈیاں، per persone invalide، اپاہج بندیاں واسطے، vero۔ 6 نمبر، al posto degli stivali، کہندا stivali دی جگہ تے، stivali جیہڑے شوز ہوندے نیں، انہاں نوں آکھدے نیں۔ کہندا stivali دی جگہ تے ad uso motociclistico، جیہڑے stivali مطلب شوز موٹر سائیکل والے یوز کردے نیں، کہندا انہاں شوزاں دی جگہ تے si possono utilizzare scarpe da trekking، کہندا تسی ٹریکنگ والے شوز وی استعمال کر سکدے ہو، in alta montagna، جیہڑے پہاڑاں تے یوز کردے ہو۔ Perché sono di analoga concezione، کیونکہ کہندا ہے انہاں دا analoga concezione، مطلب انہاں دا اک جیسا ہی کم ہوندا ہے، اک جیسے ہی ہوندے نیں، falso۔ 7 نمبر، lo stato di shock، کہندا جیہڑی شاک دی حالت ہوندی، مطلب جیہڑا صدمہ لگ جاندا ہے، può essere causato، ایہدی وجہ ہو سکدی ہے، da una forte perdita di sangue، خون دا زیادہ perdita ہو جانا، ضائع ہو جانا، ویسٹ ہو جانا، نکل جانا، vero جی، ایہہ وی وجہ ہے۔ 8 نمبر نشان تساں ویکھ لیا کہ strada deformata دا نشان ہے۔ In presenza del segnale raffigurato، اس نشان دی موجودگی دے وچ، è necessario، کہندا ضروری ہے، fare attenzione، دھیان کرنا، al restringimento della carreggiata، جیہڑا carreggiata restringimento ہو رہیا، تنگ ہو رہیا ایہدا، falso جی، سڑک تنگ ہونے دا نشان نہیں ہے۔ 9 نمبر، la corsia può essere destinata، کہندا corsia بنیا ہو سکدا ہے، alle soste di emergenza، emergency والے soste واسطے، in caso di guasto o malessere، کہندا جدوں کوئی خرابی ہو جائے یا کوئی بیمار ہو جائے، vero، corsia di emergency دی گل پیا کردا ہے تے اوہ corsia ہو سکدا ہے۔ 10 نمبر نشان تساں ویکھ لیا ہے کہ پیدل دا رستہ ہے اور نال اوہدے سائیکل دا، مکس نہیں ہین، وکھرے وکھرے لیکن جڑے نیں۔ ٹھیک ہے، اگر کہوے کہ مکس ہے، falso۔ Il segnale raffigurato، جیہڑا نشان دکھایا گیا ہے، è posto، کہندا لگے ہے، in corrispondenza di un viale misto، کہندا مکس رستے دے اُتے لگے ہے، riservato sia ai pedoni، جیہڑا پیدل واسطے ریزرو ہے، che ai ciclisti، تے سائیکل والیاں واسطے وی۔ Falso جی، غلط کتھوں ہویا؟ کہہ رہیا مکس ہے۔ 11 نمبر، il suono prolungato del fischietto، کہندا جیہڑی وسل دی، سیٹی دی آواز سندے ہو، da parte dell'agente preposto al traffico، traffic police والے دی طرفوں، serve، کہندا ایہہ جیہڑی وسل اے چاہیدی ہوندی اے per consentire il passaggio، گزارنے دے واسطے، di veicoli، گڈیاں نوں، di soccorso in servizio di emergenza، جیہڑی ایمرجنسی وچ ڈاکٹراں دی گڈی ہوندی اے، vero۔ اچھا جی، ایہہ falso کیتا اے لیکن vero اے۔ 12 number, si deve tenere una velocità، کہندا سپیڈ رکھنی جے، regolata in funzione del tempo، کہندا ٹائم دے حساب نال، che abbiamo a disposizione، وی جتنا ٹائم اے ساڈے کول، اوس حساب دے نال کہندا سپیڈ رکھنی جے، falso۔ 13 number, giungendo in vicinanza di un incrocio، کہندا چوک دے کول پہنچے ہو، si deve usare la massima prudenza، وی زیادہ احتیاط استعمال کرنی جے، per evitare incidenti، accident توں بچنے واسطے، vero۔ 14 number, è vietato trasportare، کہندے لے کے جانا منع اے، o trainare، تے ٹو چین کرنا وی منع اے، cose che strisciano sul terreno، جیہڑی چیزاں زمین دے اُتے رگڑ کھاندیاں نیں، anche se in parte sostenute da ruote، بھاویں اوہ ٹائر دے بالکل نال ہی ہون۔ Vero جی، تسی کوئی وی ایسی چیز لے کے نہیں جا سکدے جیہڑی سڑک دے اُتے رگڑ کھاندی پئی جاندی ہووے۔ 15 number, la patente di guida di categoria B، کہندا جیہڑا B category دا لائسنس اے، salvo diversa limitazione riportata، اگر کوئی لمٹ نہیں دسی گئی، sul documento stesso، document دے اُتے، non ha scadenza di validità، کہندا scadenza ہی کوئی نہیں، fino al compimento dei 50 anni di età، 50 سال the age پوری ہونے تک۔ Falso۔ مثلاً تساں 20 سال the age which licence کر لیا یا 18 دے وچ کر لیا، تے اگر تہاڈے ڈاکومنٹ دے اُتے کوئی لمٹ نہیں لگی، تے فیر کہندا تہاڈا 50 سال تک لائسنس جیہڑا اوہ scadenza ہی اوہدا نہیں ہون لگا۔ Falso۔ 16 number, la procedura di risarcimento diretto، کہندے ڈائریکٹ پیسے بھری دے نیں، non è applicabile، کہندا اپلائی نہیں ہون لگا، se vi sono più di due veicoli، اگر دو توں زیادہ گڈیاں coinvolti، involve ہو گئیاں نیں، شامل ہو گئیاں نیں، مثلاً دو توں زیادہ گڈیاں دی آپس وچ ٹکر لگ گئی اے، تے فیر کہندا risarcimento diretto، بئی ڈائریکٹ جیہڑے پیسے تساں بھرنے ہوندے نیں، اوہ اپلائی نہیں ہون لگا۔ Vero جی، فیر نہیں اپلائی ہو سکدا۔ دو گڈیاں ٹکران تے فیر ایہہ اپلائی ہو سکدا اے جی۔ 17 number, il segnale raffigurato consente، کہندا نشان اجازت دیندا اے، la svolta a sinistra، کھبے مڑنے دی، al prossimo incrocio، اگلے چوک توں۔ Falso۔ 18 نمبر جی، نشان تساں ویکھ لیا کہ کھبی سائیڈ نوں دس رہیا موڑ اے۔ Il delineatore raffigurato indica، delineatore دس رہیا اے، gli ostacoli sporgenti، کہ رکاوٹ ودھی اے، sulla carreggiata، carreggiata دے اُتے۔ Falso۔ 9 number, sorry, 19 number, la distanza di sicurezza، کہندا حفاظتی فاصلہ، deve essere almeno، کہندا گھٹو گھٹ ہونا چاہیدا اے، uguale ai metri، اوہناں میٹراں دے برابر، مطلب اتنے میٹر ہونا چاہیدا، اوہدے کہن دا مطلب ایہہ وے che il veicolo percorre، جیہڑی گڈی چلدی اے، durante il tempo di reazione، tempo di reazione دوران۔ Vero جی، tempo di reazione جیہڑا ہوندا اے، ایہدے برابر گھٹو گھٹ distanza di sicurezza ہونا چاہیدا اے۔ اگر کوئی اس توں گھٹ ہووے تے فیر falso اے۔ 20 number, è consentito il sorpasso، کہندا اوورٹیک دی اجازت اے، in corrispondenza delle intersezioni، کہندا چوکاں دے اُتے اوورٹیک کرن دی اجازت اے، se si supera un veicolo a due ruote، اگر تسی دو ٹائراں والی گڈی نوں اوورٹیک کر رہے ہو، non a motore، مطلب جیہدا انجن کوئی نہیں، سائیکل ہو گیا، ٹھیک اے، e non si invade، تے تسی نہیں جاندے، il lato riservato، جیہڑی سائیڈ ریزرو اے، al senso opposto، opposite side واسطے۔ Vero جی، چوک دے اُتے تسی اوورٹیک کر سکدے ہو۔ مثلاً اگر کوئی سائیکل جا رہیا اے چوک تے، اوہنوں تساں کراس کرنا اے چوک دے اُتے، تے اوہنوں تسی کراس کر سکدے ہو، لیکن شرط ایہہ وے کہ دوسریاں دی سائیڈ ول نہ جاؤ۔ 21 number, lo uso degli indicatori di direzione، جیہڑا ڈائریکشن والے اشارے دا استعمال اے، è necessario، کہندا ضروری اے، quando si inizia una manovra di sorpasso، جدوں اوورٹیک شروع کردے ہو، ma non quando، لیکن کہندا اودوں کوئی نہیں، quando la si termina، تے جدوں تسی ختم کردے ہو overtake, rientrando nella corsia di marcia normale، جدوں تسی نارمل چلنے والے corsia دے وچ انٹر ہوندے ہو۔ Falso جی، اودوں وی ضروری اے۔ 22 number, la fine del primo soccorso، کہندا جیہڑی فرسٹ ایڈ اے، è quello، ایہہ والی ہوندی اے، di assistere il ferito، زخمی دی مدد کرنا، come meglio possibile، جتنا چنگی طرح ہو سکدا اے، in attesa che arrivi il soccorso medico، ڈاکٹراں دے آنے تک۔ Vero۔ 23 number, L'ABS، ABS اگے وی بڑی وار دسیا سوکھے لفظاں چ کہ بریک جیہڑی گڈی وچ ہوندی اے، دو طرح دی ہوندی اے۔ اک ہوندی اے نارمل بریک، ٹھیک اے، اوہدے وچ کی ہوندا اے، جدوں تسی زور نال بریک لاندے او، فل پیڈل دباندے او تے گڈی سلپ ہو جاندی اے، ٹائر بلاک ہوندے نیں، اوہدی وجہ توں گڈی سلپ ہو جاندی اے۔ ABS break جیہڑی اے، اچھی بریک اے، سوکھے لفظاں چ کہ جدوں اسی زور نال بریک بیشک لا لویے تے ایہدے وچ کی ہوندا اے، ایہہ ٹائر نوں بلاک نہیں ہون دیندی، ٹائر تھوڑا تھوڑا گھمدا رہندا اے تے جیہدی وجہ توں گڈی سلپ وی نہیں ہوندی۔ تے بریک دے دوران ہی تساں تھوڑی بہت گڈی سجے کھبے موڑنی اے تے موڑ سکدے او، اس چیز دی اجازت دیندی اے۔ L'ABS agisce، کہندا ABS جیہڑی agisce کردی، ورک کردی، کم کردی اے، anche quando l'asfalto è bagnato، بھاویں کہندا asfalto فرش مطلب سڑک، è bagnato گلی اے تے فیر وی کہندا ایہہ کم کردی اے۔ Vero۔ 24 number. Il segnale raffigurato preannuncia، نشان دس رہیا، un incrocio، اک چوک اے، con una strada secondaria، چھوٹی سڑک دے نال، che si immette da destra، جیہڑی سجے توں انٹر ہو رہی اے۔ Vero۔ 25 نمبر، نشان تساں ویکھ لیا جی، ٹرین دا ڈبہ اوہنے وکھایا تے وچ گڈی وی لوڈ کیتی اے اور وچ بیڈ وی لگے۔ ایہدا مطلب ایہہ وے نزدیک کوئی ٹرین سٹیشن اے وڈا، جتھے تسی خود وی سفر کر سکدے او تے نال گڈی وی لوڈ کر سکدے او ٹرین دے وچ۔ Il segnale raffigurato indica، نشان دس رہیا، un'area riservata، وی ایہہ ایریا ریزرو اے، alla sosta delle autocaravane، آٹوکاروان دے سوستے واسطے۔ Falso۔ 26۔ La distanza minima di sicurezza، کہندا جیہڑا گھٹو گھٹ حفاظتی فاصلہ اے، se si viaggia a 130 chilometri all'ora، اگر تسی 130 دی سپیڈ تے چلدے او، si deve essere di circa 36 metri، فیر کہندا تقریباً 36 میٹر تہاڈا distanza ہونا چاہیدا۔ Vero جی، اتنا ہی ہونا چاہیدا۔ اگے بڑی واری دسیا کہ اس طرح تساں چیک کرنا اے۔ 27 نمبر جی، ایتھے H گڈی دی گل کرے دا وی H جیہڑی اے، اس انتظار کرنا اے D تے B دے جانے دا، ٹھیک اے۔ ویکھو، H جیہڑی اے، اس سب نالوں پہلاں جا رہی اے، اس کسے دا وی انتظار نہیں کرنا۔ Giungendo all'incrocio rappresentato in figura، کہندا چوک تے پہنچ جو جیہڑا تصویر وچ دکھایا گیا اے، il veicolo H، H گڈی، deve attendere، کہندا اس لازمی انتظار کرنا اے che siano transitati، وی چلیاں جان، i veicoli D e B، کہندا B تے گڈیاں چلیاں جان، H گڈی انہاں دے جانے دا انتظار کرنا اے۔ Falso جی۔ 28۔ Il caravan، کہندا جیہڑا کاروان اے، non è considerato un rimorchio، کہندا ایہنوں rimorchio نہیں سمجھیا جاندا۔ کیوں نہیں سمجھیا جاندا؟ Perché può essere adibito، کیونکہ کہندا استعمال ہوندا اے ad alloggio، رہائش واسطے، اس واسطے کہندا ایہنوں rimorchio نہیں سمجھیا جاندا۔ Falso جی، جیہڑا کیمپر اے اوہ rimorchio نہیں۔ جیہڑی گڈی دا اپنا انجن اے، اوہ rimorchio وچ نہیں آؤندی۔ جیہدا اپنا انجن کوئی نہیں، دوسرے دے پچھے ٹو چین ہوندی اے، اوہ rimorchio گنیا جائے گا۔ 29 نمبر، in caso di pioggia، کہندا بارش دے وچ، occorre، ضروری اے، manovrare con prudenza lo sterzo، کہندا سٹیئرنگ نوں گھمانا اے prudenza دے نال، احتیاط ساودھانی دے نال جدوں بارش ہووے۔ Vero۔ 30 number, il rumore prodotto dai veicoli a motore، کہندا جیہڑا شور انجن والیاں گڈیاں کردیاں نیں، si può diminuire، کہندا ایہہ شور تسی گھٹا سکدے او، con una guida corretta، صحیح ڈرائیونگ دے نال، che eviti brusche frenate، وی جیہڑا تسی اکو دم بریک لانے توں بچدے او، o forti accelerazioni، یا زیادہ ریس دینے توں بچدے او، تے کہندا اس طریقے نال وی شور گھٹایا جا سکدا اے۔ Vero۔